انعم اللہ اس لسٹ دے اندر اس فرشت دے اندر جڑے شامل نے وہ کون نے؟ اور من دون اللہ جنہاں نو اللہ نے کہہ کے پکاریا بلایا دسیا وہ کون نے؟ قرآن پاک دے اندر جتنی بھی جگہ دے اتے من دون اللہ کا لفظ آیا ہے پورے وثوق دے نال پوری ذمہ داری دے نال اور ذمہ دار ممبر دے بیٹھ کے مرکزی مسجد دے اندر عوام اہل سنت دے اجتماع دے سامنے میں یہ اعلان کر رہا کہ من دون اللہ تو مراد